السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے میں ہاں اصغر پہلوان رحمانی تے میرے نال نیں فوزیہ بٹ۔ پنجاب آرٹ کونسل گوجرانوالہ ڈویژن دے زیر اہتمام ادبی بیٹھک دا اج افتتاح ہویا۔ پاکستان دے معروف شاعر جان کشمیری تے گوجرانوالہ میڈیا دے نمائندیاں نے اک سانجھی بیٹھک کیتی۔ میڈیا ایسوسی ایشن دے صدر زاہد راں، جان کشمیری تے میاں تنویر نے فیتہ کٹ کے ادبی بیٹھک دا افتتاح کیتا۔ افتتاح توں بعد ادبی بیٹھک دی نشست دا آغاز تلاوت کلام پاک دے نال ہویا۔ تلاوت کلام پاک اعجاز حسین نے پڑھی۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دا شرف حسیب مدنی نوں ہویا۔ ڈاکٹر حلیم خان، ڈائریکٹر آرٹ کونسل گوجرانوالہ نے گل بات کردیاں ہویاں حاضرین نوں ادبی نشست دی اہمیت دے بارے دسیا تے لاہور توں آئی ہوئی شاعرہ نجمہ شاہین نے ترنم دے نال غزل پیش کیتی۔ ایس موقع دے اتے آئے ہوئے اچیچے پروہنے شفقت ندیم گورایا، حسیب مدنی، امجد رانا، چاند بٹ، اصغر پہلوان نے ادبی بیٹھک دی اہمیت تے افادیت دے بارے روشنی پائی تے حکومت پنجاب دے ایس پروگرام نوں سراہندیاں ہویاں آکھیا کہ اس طرح دے پروگرام توں نویں نسل نوں بہت کجھ سکھن نوں ملے گا تے اس دے نال مطالبہ وی کیتا کہ ڈیلی ویجز تے ٹی ہاؤس دا اہتمام ہونا چاہیدا اے۔ گورنمنٹ دی طرفوں آئے ہوئے مہماناں نوں چاہ وی دینی چاہیدی اے تاں جے ایہہ بیٹھک دا لوکاں نوں فائدہ ہو سکے۔